بسم اللہ، ماشاءاللہ، باقی دے کتھے؟ آ جاندے نیں، آ جاندے نیں۔ ہاں، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ یا اللہ پاک سب دا بھلا تے سب دی خیر۔ کہ سیانے سچ ہی کہندے نیں کہ ہر کم شروع کرن توں پہلے سوہنے رب دی ذات نوں یاد کر لینا چاہیدا اے۔ تے شاعر کی لکھدا اے کہ گل سنیے غور نال تے گل پلے پیندی، جے گل کرن والے کسے دا دھیان ہووے۔ گل سنیے غور نال تے گل پلے پیندی، جے گل کرن والے کسے دا دھیان ہووے۔ تے اس بندے دی گل نوں بنھ پلے، جس بندے دا دین ایمان ہووے۔ تے بے اثریاں نوں گل اثر نہیں کردی، بھاویں کھلیا کول قرآن ہووے۔ تے کر فریاد مدینے والے اگے، پاکستان دی اچی شان ہووے۔ واہ واہ۔ اسے طرح انجوائے کردے رہنا۔ تہاڈے دو ہتھاں دی کلیپ ساڈے فنکاراں واسطے آکسیجن دا کم کردیاں نیں۔ بقایا اللہ خیر کرے تہاڈی وی تے ساڈی وی۔ جیوندے وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ لو جی دوستو، ہر گھر دے اپنے اپنے اصول نیں، لیکن ساڈے اس گھر دے کجھ علیحدہ ہی اصول نیں۔ اس گھر دا جیہڑا مالک اے، اوہ ماشاءاللہ باہر دے ملک ہوندا اے۔ اوہناں دی اک بیٹی اے تے اوہ اپنی من مرضی والی اے۔ کیا بات اے، امیر اینے نیں ماشاءاللہ، کروڑاں پتی نیں، کسے گل دی فکر ہی نہیں، نہ کوئی ٹینشن، نہ کوئی مسئلہ۔ پیسے دی تے ٹینشن ہے ہی کوئی نہیں، وی جدوں ہے ہی نہیں تے ٹینشن کاہدی؟ بقایا اللہ خیر کرے گا۔ السلام علیکم جناب۔ ارے! میرا سوہنا فیصل آباد۔ تسی؟ ارے! چلو، منہ چک کے اندر ہی آ گئے۔ اللہ خیر، اللہ خیر۔ او میرے دوست، مینوں پہچان اللہ دیا بندیا۔ پہچان، توں لاش ایں؟ او تیرا بھلا۔ یا توں مینوں نہر چ لبھیا ایں؟ پھڑ پھڑ کے باہر کڈھی جان ڈیا، 2 منٹ اندر رہن دئی دا ہوندا۔ کی مطلب؟ ہور سنا، کی حال آ؟ ٹھیک ٹھاک آ؟ اللہ دا کرم، توں سنا۔ بس خیر اے۔ او اپنا ماما جی کتھے نیں؟ ماما جی، تینوں پتہ نہیں کی مسئلہ بن گیا۔ کی ہویا؟ 2 مہینے ہو گئے نیں، ماما جی اس گھر نوں چھڈ کے چلے گئے نیں۔ اچھا۔ فرار ہوئے نیں، فرار۔ اوئے ہوئے ہوئے ہوئے، واہ واہ واہ۔ اچھا، فیر؟ یا اللہ خیر کر، یا اللہ۔ او کی ہویا؟ اس گھر چ کوئی سایہ اے؟ اوئے بھوتنی دا بچہ کتھوں آیا؟ میری بات سنیں۔ سنائیں۔ کتنی زیادتی یار۔ یار، اردو نہ بول، توں تے پنجابی بولے لگدا کالا علم کرنے آ۔ او بھائی صاحب، اوہنے عینکاں کیوں لائیاں بھلا؟ ہاں۔ او کدوں دا اندروں ستا پیا۔ او ایہو جیہی گل نہیں۔ ایہہ ڈرامہ وا، ایہہ ڈرامہ ماشاءاللہ ویسے کردے نیں۔ میری بات سنیں، جو میں بات کرنا چاہتا ہوں وہ کریں۔ کہاں سے آئے آپ؟ میں باہر سے پانی لے کر آیا تھا امریکہ سے۔ کتھوں؟ پاکستانی پانی مجھے موافق نہیں۔ اچھا جی، ہاں، ہاں۔ یعنی کہ تہاڈی سکن دا مسئلہ اے؟ سکن دا مسئلہ۔ میں پانی لیاندا، ایہدے بھرا نے نہا لیا۔ ہاں۔ ایہہ پاکستانی پانی نال بڑا پیار کردے نیں نا۔ اچھا جی۔ ایہہ اج لاری اڈے گئے، اوہدے واش روم چ لکھیا سی کہ پانی ضائع استعمال کریں۔ فیر؟ ایہہ سالا اوہ پانی نے نا اس کے چھ لوٹے پی گیا۔ میں زیادہ فضول بات نہیں کرنا چاہتا۔ تسی ایہہ او پاکستان دے نال پیار کرو، ساڈا سوہنا ببر شیر ملک اے۔ ہائے، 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 واہ۔ خدا دی قسم، ایہدے تے کدی کوئی مصیبت تے آنچ آ ہی نہیں سکدی۔ اوہ کیوں؟ سارے تے ویہلے نیں۔ جیہنوں پچھو کتھے چلا، روٹی کھان آیا، کتھوں، روٹی کھا کے۔ جی ہاں، جی ہاں، صحیح گل اے۔ ایتھے کسے وی گل دے وچ کسے نوں پتہ ہی نہیں کہ بولنا کی بولنا۔ ایہہ تسی بھائی صاحب دبئیوں آئے او؟ سر، دبئیوں۔ ایہہ دبئی۔ میرے پلازے نیں بڑے۔ پلازے۔ ہاں جی۔ اوئے، اوہ وڈے۔ ایہہ والے۔ ہائے ہائے۔ اوہ وڈے وڈے پلازے۔ ہاں جی۔ اللہ دیا بندیا، اوتھے منگدا اے۔ دیکھو، پلازے جی۔ پوری دنیا چ کیہڑا نہیں منگدا؟ صحیح گل۔ رشتہ جدوں بندہ جاندا، ہاں جی۔ پستول نال منگی دا یا گل نال منگی دا؟ نہیں، نہیں۔ منگنا پیندا۔ صحیح، صحیح، صحیح۔ ہر بندہ ہی منگ رہیا، کوئی اللہ کولوں منگ رہیا، کوئی اللہ دے بندیاں کولوں منگ رہیا۔ صحیح گل۔ منگن دا کیہڑا رنگ کالا؟ ہاں۔ تے پاکستان دا وزیر اعظم منگن ڈیا۔ ہاں۔ یار، اوہ منگن تے فنڈ، اسی منگی تے منگتے۔ کتنی ہائے، ہائے، ہائے۔ ایہہ بھائی صاحب، ایہہ ساڈی سیاست جیہڑی اے، ہاں۔ ساڈے کولوں ووٹاں لے کے تے سانوں غریب کہی جاندے نیں۔ ہاں۔ حالانکہ اسی اپنے پیسے نال بل دئی دا، اپنے پیسے نال ہر چیز لائی دی۔ میں ایہناں دے گھر کنی واری گیا، کولوں پیسے دتے آ۔ اچھا۔ کنی واری گیا۔ اور یقین منو، منگنا، یقین منو، ایہہ بالکل عجیب کم اے۔ ہاں، بھائی صاحب، چھوٹا جیہڑا اوہ وڈے کولوں منگ رہیا، وڈا اس کولوں۔ دیکھو، میری گل سنو۔ جی ہاں، جی ہاں۔ سمجھو کہ پاکستان دے جیہڑے وڈے آدمی آ، ہاں جی۔ اوہ انج منگ رہے نیں۔ ہائے ہائے، اوئے ڈڈو چھڈتا وچ اوئے۔ اوئے ڈڈو نہیں، اوئے، میری گل سن لے۔ اوئے اللہ دا، او بھائی صاحب، ایہہ ماشاءاللہ تسی ایہناں نوں پہچانیا نہیں۔ ہاں جی۔ ایہہ اپنی بھین دے ویاہ تے شراب پی کے نچی جاوے، نچی جاوے۔ اچھا۔ او میں کہیا نچن کیوں ڈیا؟ کہندا باجی چھیویں واری چلی، ٹر ویہڑے۔ ایہدی سن لو، ایہہ اپنی سگی بھین دے ویاہ تے نچی جا رہیا۔ میں کہیا بھین دے ویاہ تے نہیں نچی دا۔ ہاں۔ کہندا ساڈی خاطر سبینہ 6 سال نچی۔ ایہدا نمبر، ایہدا اپنی امی نوں، آیا ایہناں دی کمیٹی نکلی بھائی، اپنی امی نوں کہندا، کہندا، "امی جی، ایتکی کوئی وڈی کمیٹی نکلے، کوئی وڈی چیز لے کے آواں۔" اچھا۔ سالا اپنی امی واسطے بانس لے گیا، اوہ جالا لا۔ ایہدی سن لو، ایہدی سن لو، ایہدا نواں نواں ویاہ ہویا بھاجی۔ ہاں۔ اچھا۔ ایہدی بڈھی نے تے منہ نوں ددھ لایا تے سوں گیا۔ فیر؟ بڈھی کہندی، "ایہہ کی؟" اچھا۔ کہندا، "مینوں امی یاد آ گئی۔" او توں پہچانیا نہیں ایہنوں؟ ایہہ سالا اک دن کمرے چ بیٹھا۔ اچھا۔ ہاں۔ کمرے دے وچ بیٹھا بھا جی، نویں کمرے چ۔ اچھا۔ اوہدے وچوں کوئی سپ نکلیا آ۔ ہاں۔ سپ نوں سالا مارن نہیں ڈیا، سپ نوں کہی جان ڈیا، "اوہ کھڈ چ وڑ جا اوئے، اوہ کھڈ چ وڑ جا۔" ڈاکٹر نے اپنی بڈھی نوں لے گیا۔ اچھا۔ تے ڈاکٹر نوں کہندا، "جی مینوں مزہ نہیں آندا۔" ایہدی بڈھی نے ڈاکٹر نوں کہیا، "پورے محلے نوں مزہ نہیں آندا، ایہنوں کیوں نہیں آن ڈیا؟" ہیں؟ اوہ کھوئے والی سی۔ اچھا، کھوئے والی سی۔ ملائی والی سی۔ اپنی بھین نوں کالج چھڈن گیا۔ ہاں۔ کہندا، "بھینا، کچھ بن کے نکلیں۔" اچھا۔ اوہ سال بعد بچے دی ماں بن کے نکلی فیر۔ اچھا۔ اچھا۔ سمجھ ایہہ فیصل آباد۔ فیصل آباد۔ سوہرے ڈرامہ ویکھن نہیں آؤندے، ساڈا ڈرامہ سدھا کرن آؤندے۔ صحیح گل آ۔ ایہہ بھائی ہوراں نے اک دن سبزی والی دکان پا لئی بھا جی۔ اچھا۔ سبزی والی دکان، وڈی گل اے تے امریکی دی۔ ہاں۔ اوہ میں جا کے اوہنوں پچھیا، میں کہیا، "اوہ توریاں کداں؟" کہندا، "چنی دے کے۔" ایہدا سن لو، اپنے سوہرے نال لڑ پیا۔ ہاں۔ اپنے سوہرے نوں کہندا، "میں 125 لینا۔" اچھا۔ اوہنے کہیا، "پورے پنڈ دی تے ٹیکسی دے دتی تینوں۔" ایہہ پہلے گلوکار وی سی۔ اچھا جی۔ ہائے ہائے، ایڈا سوہنا گلوکار۔ ہاں۔ ایہنے اک دن کوٹھے تے شوق نال چڑھ کے گایا، کہندا، "آ دشمن مرے تے خوشی نہ کریے۔" ایہدی امی کہندی، "عمران تھلے آ جا، تیرا پیو مر گیا۔" ایہدا پیو نہر چ ڈب کے مر گیا۔ ایہدی امی کہندی، "پت نہاؤن لے آ۔" کہندا، "ماں نہاؤندا ای مریا۔" اپنی بیگم نال کار چ جان ڈیا، ایہدی بیگم کہندی، "سردار جی، اک ہتھ نال کار چلا لیندے؟" ایہہ بھائی ہونی کہندے، "ہاں۔" اوہ کہندی، "سالیا، دوئے ہتھ نال نک ای صاف کر لا۔" ایہہ پہلے نیو خان، اپنی بڈھی نال نیو خان چ سفر کر رہیا تے ایہدی بڈھی کہندی، "جانو، میری بنین چ کوئی ہتھ مارن ڈیا۔" اگوں کہندا، "ماری جاندے، پرس میرے کول۔" اوئے اللہ دیا بندیا، ماواں بھیناں تک نہیں جائی دا۔ کیوں؟ میں کدی گیا؟ نہیں۔ اوہ آپ ہی آ جاندیاں۔ بیکری تے گیا، کہندا، "کیک آ؟" کہندا، "نہیں۔" کہندا، "مینوں رکھ لو۔" شاعر نے کی لکھیا اے؟ کی لکھیا اے؟ جا پچھ کے آؤ تسی تھتھے۔ شاعر نے لکھیا اے، کہندا، "مجھاں مجھاں ای ہوندیاں نیں تے گاواں گاواں ای ہوندیاں نیں۔ واہ واہ۔ عشق دیاں اوکھیاں راہواں ہوندیاں نیں۔ جی۔ پورا جگ پھر کے دیکھ لئیے، خدا دی قسمے پر ماواں ماواں ای ہوندیاں نیں۔" واہ۔ کی خیال اے؟ ایہہ بھا جی لاہور پھر رہیا۔ فیر؟ بندے نے پچھیا، "کلمہ چونک کتھے؟" کہندا، "میں سائیں ہاں۔" کلمہ چونک کتھے؟ ہاں۔ لو جی، اللہ حافظ، میں چلاں بھا جی۔ جی، بہتر ہو گیا۔ اچھا، میں باہروں ہن دوبارہ آؤں گا نا۔ ہاں۔ ایہدی باجی لے کے جانی میری۔ او سالیا، تیری باجیاں دی ورکشاپ آ، جیہڑے اوہنوں کہندا ہینڈل ورگا منہ لے کے آ گیا۔ جی بھا جی۔ تے میں کہیا بابا جی نوں کہنا کہ نائی آیا سی۔ اچھا۔ اوہ میں لاہن آیا سی دراصل جھنڈ۔ اچھا۔ اوہ میں ہن توں وچ گلاں چ پے گیا یار، اوہ کتھے آ کاکا جیہدی جھنڈ لاہنی اے؟ وال لاہ لیندے او؟ ہاں جی۔ آ فیر اندر۔ ہفتہ ہو گیا میں لاہے نہیں۔ اوئے گندی تاج دے بادشاہ۔ ہاں۔ توں پہچانیا نہیں مینوں اجے۔ او سالیا، تیریاں نو بھیناں جوان نیں۔ چلو، میں کہندا کہ بدتمیز آدمی۔ چل، دفع ہو جا توں۔ ایہہ میں کہیا جان کیہنوں دینی آ؟ اللہ نوں۔ ایہہ چھوٹی بھین مینوں دینی آ، میں باہر ای بیٹھا۔ ہاں، ہاں، صحیح۔ لو جی، ڈرامہ شروع۔ اللہ خیر، اللہ، گھبراؤ نہ، گھبراؤ نہ، پچھے میں ٹرالی سٹائی۔ تسی اپنی لت سدھی کرو، کیوں بے زبان دا ساہ گھٹاؤندے؟ بھئی دوستو، انج مزہ نہیں آؤنا، تے ایہہ کھل کے کلیپ کرو گے تے فیر مزہ آؤنا اے۔ بندی، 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 ویکھ تسی کڈی سوہنی اے۔ امانت خسرے ویکھ ویکھ کے تیری مت وجی۔ آئی لو you نیں، فیصل آباد اے۔ ہاں جی۔ ایہناں دا غصہ نہیں کرنا۔ اچھا، میری گل سنو، تسی ایتھے کی کردے او؟ جی؟ ایتھے کی کردے او؟ میں کدی کچھ کرنا تے کدی کچھ کرنا۔ مطلب؟ جدوں کچھ نہ ہووے تاں خوش کرنا۔ اچھا، اپنے باس نوں بھیجو۔ اوہو۔ کی آ، ساڈا وی ایتھے داء لگنا۔ پچھے کدوں سانوں منہ لاؤندیاں جے۔ ہور وی۔ خدا دی قسم، میوزک چلدا، آؤندیاں انج ای جیویں ایہناں نے آؤندے ای قوم نال خطاب کرنا اے۔ تے پچھے برقع پا کے انج بیٹھیاں جیویں فلسطین دیاں برباد عورتاں بیٹھیاں۔ میں تے دعا کرنا کہ فیصل آباد دے وچ اک واری سعودیہ دی حکومت ہووے۔ فیر کی ہوئے گا؟ ایہناں نے ایڈی وڈیاں تلواراں لے کے بیٹھنا۔ جس عورت نے وی انج کرنا، ایہنے کہا، "ہذا فحاشی ممنوع، یلا"، اوہ پئے نیں۔ اچھا، میری گل بعد چ ایہناں نے اپنے اپنے لبھدے پھرنا، ایہہ تے نہیں میرا، ایہہ تے نرا چودھری دا اے جی۔ زیادہ گلاں نہ کر۔ ہاں، اوہی، اوہی، اوہی۔ ویکھ، سارے ویکھے نیں اوہنے۔ فیصل آباد جگتاں بڑیاں کردے نیں۔ اچھا۔ آ خدا دی قسم، میں جھنگ بازار اک رکشے والے نوں کہیا، میں کہیا، "بھائی جی جانا۔" میرے کول بہہ ویکھی جاندا۔ اوہ اینی سپیڈ تے لگیا، میں سامنے شیشے تے وجا جا۔ ہور تاں کچھ نہیں، اک جنرل سٹور تے چلا گیا۔ اچھا۔ اوتھے اک 80 سال دا بابا بیٹھا سی۔ فیر؟ میں جا کے بابے نوں کہیا، میں کہیا، "بابا جی، سودا چاہیدا۔" اوہ کڈھ کے بہہ گئے۔ اور اینے ٹھڑکی لوک نیں، سب توں زیادہ ٹھڑکی پتہ کون نیں؟ کون اے؟ جنہاں دیاں دکاناں نیں۔ کاہدیاں؟ صبح صبح دکاناں اپنی جا کے کھولدے نیں، بہندے نیں۔ ایمان نال جدوں دکاناں تے بہہ جاندے نیں نا، دوروں کڑی آؤندیاں ویکھ کے کہندے نیں، او یار فگر تے ویکھ، اوئے اوہدے پٹ تے ویکھ۔ جدوں اوہی لاگے آؤندی، اوہنوں کہندے، آ جاؤ باجی، بھین میری، کی چاہیدا؟ ایدھر آؤ ذرا، ایدھر آؤ بھین میری، ایدھر آؤ۔ مطلب کہ الٹراساؤنڈ کردے اکھاں نال ای؟ اکھاں نال ای۔ اچھا۔ جی، ایہہ فیصل آباد اے۔ دس دیندے نیں۔ تسی ایتھے آ گئے او نا؟ ہاں جی۔ انشاءاللہ خالی پیٹ نہیں جاؤ گے۔ فیر جا کے آؤں گی خالی پیٹ۔ تہاڈی خدمت کرن گے، روٹی پانی تہانوں پچھن گے۔ اچھا۔ ہاں جی، اور سنائیں شاہ۔ اچھا، باس نوں بلا۔ باس نوں کی کہنا جی؟ میں اس گھر دی مالکن آں، تینوں پتا نہیں؟ کون؟ میں۔ اللہ مالک اے جی۔ اوہ تے اللہ تے ہے نا، تے اوہناں نوں بلاؤ نا کہ تہاڈی مسز آئی۔ مس ہے؟ ہاں۔ مسز؟ آہو۔ اس گھر دے باس دی؟ آہو۔ اوہ تے امریکہ نیں۔ میں آ گئی آں نا، میری فلائٹ لیٹ ہو گئی۔ اچھا، اوہ آ رہے نیں پچھے؟ اوہ پہلے آ گئے سن۔ تے تہاڈی شادی ہو گئی؟ ہاں جی۔ صحیح دسو، ہو گئی شادی؟ ہاں جی، ہو گئی۔ ہاں، ہاں، ویکھو۔ سارے ویکھو، ڈرامہ ویکھن نوں لتاں چک کے پٹرول پمپ توں تیل پواؤندے آ۔ جی آئیں میرے ساتھ، میں آپ کو کمرہ دکھاتا ہوں کہ آپ کا کون سا کمرہ۔ یہاں جا کے آپ نے سیدھے ہونا ہے۔ یہ دیکھو، آپ سیدھے جا کے نا تو سائیڈ پہ جا کے۔ السلام علیکم۔ دوستو، میں اگے وی کہیا سی، ڈرامے چ جیہڑی وی آوے، ذرا کھل کے کلیپ کریا کرو، فیر کھل کے نچدیاں نیں۔ زیادتی کاہدی اے؟ اک پچھے بیٹھا، توں زیادتی کہی جاندے آ۔ اللہ خیر کرے، ویکھو کتھوں کتھوں بولن ڈئے نیں، ہیں؟ جی، ایہہ تہاڈے آؤن the time اے؟ جی، لیٹ ہو گئی۔ کیوں، وجہ؟ بس لیٹ ہو گئی جی۔ سارے گھر دے کم مینوں کرنے پیندے نیں، تینوں اس گھر دے وچ کاہدے واسطے رکھیا اے؟ صفائی کیتی؟ نہیں۔ گھر دا کل وی چار بندے الاما دے کے گئے نیں۔ کی کہہ کے گئے نیں؟ ہیں جی؟ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ جی، جی، بسم اللہ، حکم کرو۔ مولویاں دی اللہ زندگی کرے۔ ایہہ پتا کر لو، دم والے کہ بمب والے نیں؟ ایہہ حلوے والے نیں۔ امانے ایہناں دی تسی پولیس رات لنگھنا۔ ماشاءاللہ ویکھو، آہ تہاڈا خانہ خراب ہویا، خدا دی قسم اے۔ تسی ساڈی نویں نسل کی، ساڈے چاچے تباہ کر دتے نیں۔ ویکھو کنے بیٹھے۔ کس طرح تباہ کر دتے نیں؟ ساڈے چاچے ساڈی چاچی نوں ایہی دس کے آئے نیں، اسی دربار تے چلے۔ پر ایہہ تے ساڈا قصور اے۔ توں گھر دے کم کیوں نہیں کردی، مینوں ایہہ دس۔ بس جی، کل سے جلدی۔ چل اندر جا کے کم کر، چل۔ سارے کم کرنے نیں۔ خبردار اگر توں کم نہ کیتا۔ گھبراؤ نہ، گھبراؤ نہ۔ اچھا جی، اچھا جی۔ لعنت تیرے تے سالیا، اوہدے سارا ماحول خراب سیکسی کر دتا اے۔ بسم اللہ۔ اللہ خیر کرے۔ اوہنوں تاں ہاں، ہاں، کی گل کاہدی کھپ آئی اے؟ ایہہ چیناں دے نیں؟ ہور تیریاں بھیناں دے نیں؟ انھی دے بچیا، سلیل سلول سلولو۔ میرے نال بدتمیزی نہ کر، میں خسرے کھول کے فٹ کر دینا۔ اچھا جی۔ دو میں ڈیزل تے کیتے نیں تے امانا جھنگ بازار بھجے پھردے نیں۔ بکواس نہ کر، میرا صوفی وی ہے۔ اوہ کتھے اے؟ ایہہ ٹوپی والے دے نال دا، اوہ صوفی۔ ہائے ہائے، صوفی میری جان۔ تے کردا کی اے؟ اک ہور مائیک دیواں؟ ایہہ اندر پیا، اندر۔ انھی ماں دیا بچیا، کدھ لئی مینوں ماری جانا؟ اک منٹ ٹھہر جا۔ ایتھے کھلو۔ ایتھے دا کیتیا کر، ماں نوں نہ شروع ہوئی جانی، اک منٹ اندر آیا۔ میں تینوں کتے ویکھیا اے۔ میں وی تینوں کتے وکھایا اے۔ میری گل تے سن لا۔ اپنا آپ وکھایا اے۔ منحوسا۔ کی؟ میں تینوں پہچان لیا۔ کی؟ اوہ توں لاری اڈے منگدا نہیں؟ اوہ توں اوتھے دیندا نہیں؟ ہیں؟ انھی ماں دا بچہ، توں چلیا کسے ہور دا۔ ہاں۔ سدھا۔ اوہ پچھلے نوں کہہ۔ چلدی پستی چ منہ دتی جاوے۔ میرے جانو ہیگے نیں سارے، علیحدہ گل اے کہ میں صوفی تے رہ گئی ہاں۔ جانو تے میرے وی نیں۔ ہاں۔ اوہ کی آ؟ آ 5 منٹ پچھے اے۔ تے توں 5 منٹ ٹھہر کے پی لئی۔ میں نا بہتی بدتمیزی کیتی، میں تیرے منہ چ دے دینا۔ پچھے ہو۔ پچھے ہو۔ کسے کتی نسلے، مینوں انج نہ مار۔ ہاں۔ مجھے مارنا تے انج مار۔ میرے ڈھڈ چ مار۔ تینوں جیویں مرضی مار لو، تینوں کوئی فرق نہیں پینا۔ فرق تاں نہیں پینا۔ ویکھ تاں سہی۔ وکھا تے سہی۔ کیسے نین نقش نیں تیرے۔ توں بھین کتے ہور ویاہ لا۔ ایہہ تینوں بھین دینی؟ کیوں؟ تینوں بھین دین نالوں میں پکھے نال بنھ کے نہ مار دیواں۔ توں مثال نہیں سنی؟ کی؟ کندھاں نوں وی کن ہوندے آ۔ ہاں۔ انج خسریاں نوں وی کن ہوندے آ، کن۔ آ جیہڑی وچ کیمیکل بھین دیندا نا، ایہہ پہلے دیا کر۔ نہیں ماریا بچیا، تیری پتہ نہیں بانہہ دی گلاری ٹٹی ہی آ۔ اینی بانہہ چلدی، اینی تے تیری بھین وی نہیں۔ میری بھین ہی کوئی نہیں، اسیں پنج بھرا۔ اچھا جی۔ ہاں۔ جے پنج بھرا ہو تسیں، تے فیر ایس حساب نال تیرا پیو وی کوئی نہیں۔ اوئے سالیا، پیو ہیگا تے اسیں بھرا ہوئے آں نا۔ او نہیں، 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 پنج بھرا، پنج بھیناں سارے، ماں دی منجی چونک چ سی۔ نی ماں دیا بچیا، کپڑا رکھیا کی گل، بندے پونجھ کے کڈھدا؟ جوگر پائے بھین دے گاہک نٹھ کے پھڑدا۔ ایہہ پینٹ کنے دی لئی اے؟ ایہہ؟ ہاں۔ ایہہ 3000 دی۔ کی فائدہ، توں 250 دتا، توں لاہ لینی۔ ایتھے ہتھ رکھ کے کھلوتا، کتھے شک آ تینوں؟ کنیاں گلاں کردا۔ گلاں دے پیسے ملدے، تہانوں پتہ نہیں کاہدے ملدے۔ او تینوں کاہدے ملدے آ؟ ایہہ گھر منڈا ہویا، اپنی بڈھی نوں کہندا مینوں بولی پیا۔ نی ماں دا بچہ۔ میں سچی مچی گل اے، ایہدے گھر گیا تے باہر دروازے تے لکھیا کھنگھی جاؤ تے لنگھی جاؤ۔ اندر گیا، اندر بیڈ تے لکھیا لاہی جاؤ تے ٹنگی جاؤ۔ اچھا۔ اگے اوہدی بھین مینوں چاہ دین واسطے آئی تے دھنی تے لکھیا سی منی جاؤ تے دھنی جاؤ۔ اچھا۔ اچھا۔ ہن بدتمیزی نہیں کرنی، عورتاں ہیں اس گھر۔ ہیگیاں۔ ایہہ کون اے؟ ایہہ کی بدتمیزی اے؟ توں کی اے؟ کی اے؟ کی اے تینوں، ہیں؟ اچھا۔ اوئے۔ انی دی بچی، ایہہ حرام دا مال۔ ایہہ وی اوہی آ۔ چل آرام نال، تمیز نال رہ۔ تمیز نال، توں میری امی آ۔ ایہو جہی میری اولاد ہوندی، میں ہتھیں مار دیندی پھڑ کے۔ تے ایہو جہی ماں ہوندی، میرا پیو لبھنا ہی کوئی نہیں سی۔ ایہہ تیری ممتا اے؟ ممتا ہی آ، ہور دوپہر دی روٹی بننی سی۔ ساری۔ بدتمیز۔ لٹھے دی قمیض۔ Shut up. Seven up. My foot. My dear foot, 3 inch. دوپٹہ، دوپٹہ، دوپٹہ۔ بدتمیز، گندی عورت اے توں، گندی عورت۔ صوفی بھاویں کڑی آوی اے، توں میرا وا صوفی۔ صوفی اج گیا، ایہہ بڑی گندی عورت اے، کرپٹ عورت اے۔ تینوں پتہ ہی نہیں، صوفی دا مینوں غصہ ہی بڑا وا۔ کی؟ صوفی ہے میرا، صوفی میرا۔ جی سن لو بھرا، جی بھائی۔ صوفی ہے میرا جانو آ۔ اچھا۔ پر اک گل تے مینوں غصہ بڑا۔ کی؟ ساری رات لے کے مینوں پھردا رہیا، مرنے نوں جگہ ہی نہیں لبھی۔ تے جے جگہ لبھی لبھی آ، جے جگہ لبھی لبھی، میں کہیا سدھا ہو تے مرنا پٹھا ہو گیا۔ او بعد چ پتہ چلیا کہ صوفی وی میں ہی ہاں۔ اوئے، ایہناں دی بھین کڈھن آیا۔ بھین کڈھن آیا۔ آہو۔ توں رہ گیا۔ چل چھڈ ساڈی۔ چھڈ نہیں آیا۔ تینوں کاہدا حسن اے؟ تینوں ایہہ مینوں، سانوں ویکھن آئے ہوئے نیں۔ جے تہانوں ویکھن آئے، اللہ پاک دی قسم اے، کئی بھرا جیجے نوں وی ویکھن آئے آ۔ جیجا تے کتھوں آیا؟ جیجا، توں تے خسر۔ ساری ذات دی لڑن تے جیجے نوں جپھے۔ ایہہ سوہنی، تیرا بھلیکھا فیصل آباد دا کڑی نوں منہ نہیں لاؤندا، منڈے نوں منٹ نہیں لاؤندے۔ ایہہ فیصل آباد ورلڈ، فیصل آباد ورلڈ پشور۔ آہو، توں تے صحیح کہہ رہیا، تینوں تے تیرے تے گزری ہونی نا اس گلوں۔ گزری اے۔ کی ہے، کی توں ہے؟ صوفی۔ صوفی۔ صوفی ایہدے کول بچ جا، بڑی گندی، بڑی کرپٹ عورت اے۔ صوفی ایہنے ہر روز صوفی پسند اے۔ ایہنے صوفی تیرے ہتھ نہیں آؤنا۔ مینوں جدوں تیرا دل کرے، جھال دی نال تے 2:30 وجے چک لئیں۔ آہو۔ چل چھڈ پرھاں، میں تیرے نال لڑائی نہیں کرنی۔ نام دس، تیرا نام کی اے؟ اچی بھونکو۔ بھونکی دا کی اے؟ واؤ۔ ایہی پتہ کرنا سی جیجا کہ کون اے۔ اچی بولو۔ ایڈا توں رہ گیا۔ ایڈا ہی آ، ایڈی توں۔ ایڈا ہی۔ ایڈی۔ ایڈی۔ میں ویکھی اے۔ ایڈی آ۔ کی؟ میں کہیا، ایہدا وی ویکھیا جیڈا، کی اے جیڈا؟ ایہہ جیہڑا جیڈا توں ویکھیا نا، باسمتی دا ٹوٹا۔ ایہنے تیری ہانڈی چ جاندے ای پھل جانا۔ نہیں یقین تے ایہنوں پچھ۔ کل میں ایہدے منہ چ پایا نا، پپا بنا کے باہر سٹیا۔ سالیو، ایڈیاں تسی حسن دے مان کردیاں۔ منہ دھو کے ویکھ، میرا گوڈا سوہنا۔ سالیا، تیرے منہ توں تے میرے پیر سوہنے نیں۔ ایہہ تے پیر سوہنے ہونے ای آ۔ کہندی میرے منہ نوں پیر سوہنے آ۔ ہاں۔ اوہ سوہنے تے ہونے ای آ، کدی زمین اتے، کدی موڈھیاں اتے۔ سچی مچی میک اپ ای آ سارا۔ ایہہ شو توں بعد تسی ویکھنا وا، ادھا گھنٹہ لگدا محلے نال میک اپ لاہندے آ۔ اوہ ہور وی لاہندیاں نیں، میں کیوں لاہنا، میں تے آپ گوری آں۔ میں وی گوری آں، جتھوں میں ویکھی اوتھوں کالی آ۔ ایہہ ویکھ جتھوں میں ویکھی، ایہہ ویکھ کالی۔ تمیز نہیں ہے؟ ایہہ ویکھ کالی۔ کالی۔ تے ہاں۔ ایڈی توں شوخی۔ شوخی دے پیسے ملدے۔ چل جا کم کر۔ او چل۔ ناں کی تیرا، دس مینوں؟ میرا نام شمیم آرا۔ ہیں؟ اتوں شمیم، تھلوں آرا۔ صوفی بادشاہ آ رہی۔ صوفی دا ناں توں اپنے منہ تے نہیں لینا۔ کیوں نہیں لینا؟ صوفی صرف میری جان ہے، صوفی دی وجہ توں اسی پل صراط تے لنگھنا۔ اے ویکھ صوفی۔ کہنا، کہنا۔ اے صوفی، تیرے صوفی نوں میں پھساواں گی۔ تے صوفی فیصل آباد ہے، ایہنوں توں پھسا لیا نا، ہاں۔ ایہنے پھسا کے پئے رہنا۔ اوہ سمجھ گئے آ۔ میں کہیا جیڈے، گل پتہ کی ہے؟ کی ہے؟ ایہہ مینوں سوہنی لگدی۔ کی؟ مینوں چنگی لگدی، سوہنی لگدی۔ ایہہ کڑی تینوں سوہنی لگدی؟ ہاں۔ انی ماں دے بچیا، یاد کرو ویلے۔ کی؟ اوہ سارے ویلے بھل گئے۔ کیہڑے؟ اوہ کڑی آئی مجید ہو گیا۔ ہاں۔ اوہ یاد کر جدوں میریاں کچھاں تے کیچپ پا کے چٹدا ہوندا سی۔ اوئے ہوئے ہوئے، میرے واسطے بھیجیا۔ تیرے واسطے بھیجیا۔ ایتھے نخرے کرن دے، چولاں مارن دے۔ اچھا۔ بسم اللہ جی، میں صدقے جاواں۔ بسم اللہ، بسم اللہ۔ صوفی۔ صوفی نام ہے اعتماد کا، پسے وی گھٹ، جھگ وی بہتی۔ ہاں۔ توبہ استغفار، مینوں کی دسن ڈئی اے؟ میں تے کدی کسے بندے ول اکھ چک کے نہیں ویکھیا۔ ہاں، جدوں ویکھیا، لتاں چک کے ویکھیا۔ یہ کہ کون کون؟ تمیز نال، توں میری سس آ۔ چل جا کم کر۔ ویہلی پھر۔ چل تیری دس، کم کی کرنی ہے؟ کم گندے۔ ہیں؟ وے صوفی! دس۔ تیرا میرا کم اکو ہی ہے، بس جگہ دا فرق ہے۔ کی؟ تیری اگلے چونک چ دکان ہے، میری ذرا پچھلے چونک چ۔ ویچدی توں وی گوشت آ، ویچدی میں وی گوشت آ۔ فرق اینا وا، توں چھوٹا ویچی جاندی، میں وڈا ویچی جاندی۔ تیرا مال نقدو نقدی وک جاندا۔ ہاں۔ میرا اوتھے جیہڑا صوفی ادھار کر جاندا۔ پیسے کنے لینی؟ میں 5 لکھ روپے شاپنگ تے لینی آ۔ بڑی گل آ، مینوں تے 300، 400 اودوں ملدا جدوں میں صوفی نوں کہواں میں تیرے گھر دس دینا۔ ہیں؟ ہائے، ویسے تیرے تے بڑیاں بیتیاں ہونیاں نا۔ بڑیاں بیتیاں۔ بڑیاں وچاری توں پریشان رہندی ہوئی۔ اچھا جی، ویسے میک اپ تے کنے پیسے، اپنا کتھوں کرانی ہے؟ میں پارلر توں۔ میں وی کرانی۔ کتھوں؟ ٹانگے والے اڈے توں۔ ہیں؟ کوچوان میک اپ کردا، گھوڑا فوہارے ماردا۔ ہاں۔ کنا گھوڑے ورگا منہ ہے۔ سیری کریم کیہڑی لاؤنی؟ Fair and lovely. Fair and lovely میں وی لاؤنی۔ کیہڑی؟ آئیوڈیکس۔ ہیلو۔ او میرا ٹٹ بھج دا کم۔ مینوں اندرونی سٹاں لگدیاں، اندرونی۔ اور اے صوفی۔ لگا لونی۔ مسئلہ لانی۔ چل دس مینوں۔ کی؟ میرے سوال دا جواب دے۔ جا جواب ہے، جتھے مرضی لیا لا۔ سوال جواب، تسی پڑھے لکھے ہو؟ ہاں۔ کنا پڑھے؟ میں ڈبل ایم اے کیتا۔ ڈبل ایم اے کیوں؟ پہلا غلط ہو گیا سی؟ جیہڑی گل ڈاکٹر نے کہیا نا۔ میں وی کیتا۔ کی؟ میں وی ایف اے توں نیفے تک کیتا۔ ہیں؟ ایف اے میرا کلیئر ہے، نیفا کھلا ہو گیا۔ توں میں کی کہہ رہے ہو؟ پڑھیا لکھیا؟ ہاں۔ جواب دے۔ دس۔ بھین روئی۔ میں کہیا راز جی، تسی پڑھے لکھے ہو؟ ہاں جی۔ اک انگلش دے دو لفظ نیں۔ ہاں۔ مینوں اوہناں دی سمجھ نہیں آ۔ اچھا۔ تسی اوہدا جواب دینا ہے۔ اچھا۔ اک ہیگا ایم، اک ہیگا ڈبلیو۔ ہاں۔ ایم دیاں لتاں ہوندیاں نیں تھلے، ہاں۔ ڈبلیو لتاں اتے ہوندیاں نیں۔ کی وجہ ہے؟ پتہ نہیں۔ میں تہانوں دسدا جی، ایم میرا میں، ہاں۔ یعنی کہ اسی، ہاں۔ لتاں تھلے۔ ڈبلیو یعنی کہ وومین، یعنی کہ تسی، لتاں اتے۔ ہیں؟ اوئے۔ BMW۔ ایہناں دے گھر بندے LH پھڑ کے پھری پھرن۔ تے کیہڑے سپیرم چ جانا؟ اک ایہدا بھرا پٹھا ستا سی، اوہنے او چ دھونتا۔ اوہنے بتھیرا کہیا، او، او۔ یار، سوال جواب کرو یار۔ سوال جواب کردے آں، پر ایہہ دس سہیلی۔ ہاں۔ ایہہ توں آئی کتھوں آ؟ میں لڑھوں۔ کتھوں؟ لڑھوں۔ ہے کون اے؟ ہاں۔ ایہدا منہ سوہنا لگدا۔ لارن۔ کی؟ لارن۔ ہن نالے لارن دی آ گئی اے۔ کروڑ۔ ہاں، کیا مری، کیا کریلے، کیا کھڑا۔ ایہنوں کہہ اگے لنگھ کے بہہ جا۔ ایہہ سوال جواب ہونے نیں۔ میں کیوں کراں؟ سوال جواب ایسے ہونے آ، جے سمجھ لو شرطاں لگنیاں۔ لو جی، 200 روپے دی لگے گی۔ نہیں، نہیں۔ سارے اکٹھے پیسے دیاں گے۔ اوکے۔ لو جی، 200 روپے دا میرا سوال اے۔ تسی میرے سوال دا جواب دینا اے کہ اوہ کیہڑا جانور اے جیہدے منہ چ دند نیں؟ نہیں پتا۔ تیری دادی۔ 200 ہو گیا۔ میرا وی سوال۔ جی۔ اوہ کیہڑا ایسا جانور اے جیہدیاں لتاں اتانہہ؟ پتا نہیں۔ تیری باجی۔ سوال جواب ہوئے، 600 ہو گیا۔ 600؟ تسی اک سوال دا جواب دیو۔ جی۔ پچھو۔ تسی اک سوال دا جواب دیو۔ پچھو۔ 200-200 روپے دی شرط اے۔ ہاں۔ ایہہ عورت چ تے بوتل چ کی فرق اے؟ پتا نہیں۔ بوتل چ وی پیپ پائی دا۔ لیاؤ۔ تے اسی پی گئے۔ 200 دا سوال۔ جی۔ اک بندہ ڈھول کے نچن ڈیا، اچانک تھلے بہہ گیا۔ پتا نہیں۔ اوہدی دھوتی کھل گئی۔ سوال دا جواب دیو۔ جی۔ کیونکہ مینوں سوال ایس ٹائم چڑھے پئے آ۔ کیونکہ اج سوال چڑھے، اکثر صوفی چڑھدا اے کوٹھے تے، کوٹھے تے۔ ہاں۔ ہاں۔ سوال دا جواب۔ پچھ۔ ایہہ عینک چ تے عورت چ کی فرق آ؟ پتا نہیں۔ عینک دیاں وی لتاں کھولی دیاں۔ ہاں۔ تے بندے لاندے آ۔ لو جی، 200 روپے دا میرا سوال اے۔ کی؟ اوہ کیہڑی ایسی چیز اے جیہنوں ہتھ لاؤ تے انج ہو جاندی؟ صوفی دی۔ صوفی دی بانہہ انج کرو، فیر انج ہو جاندی۔ اوہدی بانہہ نوں پولیو ہونا۔ مرنیا، کیہڑا انج ہو جاندی اے؟ ہے وا؟ آ سدھی کراں۔ لو جی، دوسرا سوال کہ انسان دے سینے وچ کنے دل ہوندے نیں؟ اک دل۔ دو ہوندے نیں۔ کیویں؟ بندہ صبح اٹھدا نا، اٹھ کے کہندا، یار، اک دل کردا کم تے جاواں، دوجا کردا نہ جاواں۔ ایہہ تے ہے۔ 400 ہو گئے۔ 200 دا سوال تے آخری سوال۔ جی۔ اصلی شہد دی نشانی کی اے؟ مٹھا ہوندا اے۔ سالیا، لبھدا ای نہیں۔ انی ماں دیا بچہ۔ چلو، چلو، ساری گلاں۔ شعر سناؤ مینوں فٹافٹ۔ شعر شور نہیں، مینوں شیر وی آؤندے تے مینوں کھوتے وی آؤندے۔ توں مینوں شعر ای سنا، کھوتا رہن دے۔ گانے آؤندے تینوں؟ ہاں۔ سنا۔ وے سونے دیاں کنگناں، سودا اکو جیہا۔ جھوٹی، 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 جھوٹی۔ کہندی سودا اکو جیہا۔ اوہ سودا اکو جیہا ہو ای نہیں سکدا۔ ہاں، تہاڈا مسمیاں دا بوٹا، ساڈا کیلیاں دا۔ تہاڈی مسمیاں دی تریلی پئی رہندی آ، ساڈا مینہ آوے، ہنیری آوے، عمر لمکیا ای رہندا۔ چلی ساون دی ہنیری تے انار ہل گئے۔ بھائی، سائیڈ تے ایہنوں چھٹاں پا دینیاں۔ مرے۔ سارے نقلی مال ہے کہ پڑھنا وے۔ ایہہ اصلی۔ ایہہ اصلی۔ ایہہ اصلی۔ ایہہ اصلی اے؟ آہو۔ تسی دساں کیہڑا اصلی اے؟ ایہہ اصلی۔ جے پیو دی دھی اے نا، ہاں۔ جے اصل آ، ہاں۔ تے فیر انج کر کے وکھا۔ پاگل آں میں۔ ایہہ اپنا اصلی ذاتی مال۔ چل جا کم کر۔ تانوں ہور شعر کیہڑا آندا؟ ویسے جڈے سوہنے نیں نا، سوہنیے جے تیرے نال دغا میں کماواں، نی اللہ کرے میں مر جاواں۔ لبھنی نی تیرے جیہی چیز ایہہ جہان تے، سونہہ تینوں دینا ہتھ رکھ کے قرآن تے، دنیا دے ڈر کولوں تینوں چھڈ جاواں، نی اللہ کرے میں مر جاواں۔ واہ، توں سنا۔ ہیں؟ میں وی بڑی وڈی گلوکار آں۔ ہیں؟ گلوکار۔ ایہہ بڑی وڈی گلوکار آ۔ ایہہ کل گانا گاندے سی، بکرے دے تھن ورگا میرے ڈھڈ دی تلاشی لے گئے۔ ایہہ کیہڑا؟ شعر سنا، بدتمیز اے نا کڑی۔ میرے بھرا نوں ہسن تے دے۔ چل سنا۔ سنا۔ ایہہ وی بڑا وڈا گلوکار۔ ہاں۔ انڈیا دا سنگر ویکھیا سدھو موسے والا؟ ہاں۔ ایہدا چھوٹا بھرا وا میدو چوسے والا۔ تہانوں میں سناؤنا ادبی شعر۔ لو جی، شعر نہیں سناؤنا۔ کیوں؟ ادبی شعر ایہہ سنائے گا۔ سنا۔ لو جی، ادبی شعر عرض کیتا اے۔ ہاں۔ ادبی شعر کہ تیرے باجھوں دل دی دنیا چ کوئی ہور وساواں تے کافر آکھیں۔ واہ۔ تیرے باجھوں دل دی دنیا چ کوئی ہور وساواں۔ اٹھاواں تے کافر آکھیں، تا حیاتی دہلیز تیری توں سر اٹھاواں تے کافر آکھیں۔ پوجا میری وچ فرق آوے تے تیز خنجر دی لوڑ کوئی نہیں۔ توں اکھ بدلیں خدا گواہ ہے، میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ واہ، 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 واہ۔ میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ ہاں۔ توں صوفی نال بھین ویاہ، چھیویں مہینے تینوں ماما نہ بناوے تے کافر آکھیں۔ توں اپنی بھین دا ویاہ میرے نال کرا، جے سارا فیصل آباد نہ ٹپاواں تے کافر آکھیں۔ کراؤنا ای؟ ہاں۔ میں سنا رہی آں۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے۔ شروع توں کرو۔ سنا لیندے۔ سناؤ جی۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے۔ نہیں، ایہہ گل سن میری۔ ہاں۔ صوفی نے جیہڑا شعر سناؤنا نا، ہاں، اوہ میں سناؤنا۔ ادبی شعر ہے۔ ہاں۔ کہندا تیرے سینے اتے دو وکیل مینوں مقدمہ درج کراون دے۔ واہ، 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 واہ۔ تیرے سینے اتے دو وکیل مینوں مقدمہ درج کراون دے۔ ہاں، ہاں، ہاں۔ تیرے گوڈیاں اتے سینٹرل جیل میرا قیدی اندر جاون دے۔ بدتمیز۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے، اساں ہنڈھدے جندڑی دے نال ویکھے۔ واہ، واہ، واہ۔ اساں ویکھیا لہو دا رنگ چٹا، اساں پھل کپاہ دے لال ویکھے۔ توں پتھر چ کیڑے دی سوچ او ربا، اساں بھکھاں توں وکدے بال ویکھے۔ واہ۔ نالے اینوں کسے۔ ادبی شعر ہے، اساں بھکھاں توں وکدے بال ویکھے۔ ہاں۔ پر ایہدی بڈھی نہاؤن ڈئی سی، اوہدے میں ایڈے ایڈے وال ویکھے۔ السلام علیکم۔ کوئی ہے گھر پہ کیا؟ سارے ہی آئے نیں، اینا کیہڑا رولا۔ السلام علیکم جی۔ باہر آ، باہر آ، باہر آ۔ سارے کم آ۔ کر لو، کر لو۔ 16 تاریخ نوں الیکشن لڑ لئیے، ایہنوں نعرے نوں تے لاؤ جی۔ ہیلو۔ ہاں۔ کیسے ہو؟ ویسے ہی۔ کون ہو تم؟ تہانوں میرا نہیں پتا؟ نہیں۔ تہانوں تعارف کراواں، تہاڈے پیراں تھلوں زمین نکل جائے۔ اچھا، کون ہے تو؟ ایہہ صوفے ویکھ رہے ہو؟ ہاں۔ پردے ویکھ رہے ہو؟ ہاں۔ ایہہ قالین ویکھ رہے ہو؟ ہاں۔ روزانہ صاف کرنا جی۔ مطلب؟ نوکر ہاں جی۔ OMG، نوکر ہو؟ اوئے، I am servant. نوکر ہو کے تم مجھ سے باتیں کر رہے ہو؟ نوکر نہیں جی، نوکر۔ جو بھی ہے۔ ساریاں تھتریاں۔ فیصل آباد چ ایہناں دے منہ نال ظلم ہی اینا ہویا کہ ساریاں تھتریاں۔ اوئے انھی دیا، کی کہی جا رہیا ہے؟ انھی دا نہیں جی، میں ننھی دا۔ ننھی بہت گندی عورت ہے۔ گندی کی گٹر چ رہندی؟ اوہدے بہت گاہک، اللہ معافی دے، میں آپ ویکھے، توبہ، توبہ، توبہ۔ توں اوہدے کی اڈے تے کم کردی رہی، تینوں کی پتا؟ ہیں؟ کون سا اڈا؟ وٹ اڈا؟ اڈا، لاری اڈا۔ میں کبھی لاری اڈے پہ گئی نہیں۔ تسی جاندے اڈے تے؟ چٹے منہ، اوہ کتھے وے؟ چلو، اوتھے وی جانا چاہ رہے۔ کی رولا کی ہے، مینوں دسو تے سہی۔ رولا کچھ نہیں گا۔ رولا نہیں ہوندا، انھی ماں دی او بچی، او تہاڈا گلا تے ٹھیک کردا، مینوں ڈر آ کتے توں دندی نہ وڈھ دے۔ میرا بانو والا حساب نہیں گا، چل۔ تیرا ہانو والا حساب آ، کی رولا کی؟ ادھر آ، ادھر۔ توں ادھر آ، تینوں کم آ کہ مینوں؟ چل، میری گل سن، میں ہی آ جانی آں۔ اچی بول، ہاں، ساری بوری تھلے آئی، اچی بول۔ میرا کیوٹ سا گلا ہے، ایسی آواز آتی ہے۔ ہاں۔ ہاں۔ کیا ٹھیک ہے؟ چلیں، بات کریں۔ بات کیا کریں؟ بولیں، کچھ بول کیوں نہیں رہے؟ بولتا ہوں۔ بولو نا۔ کڈے سوہنے ہو تسی۔ جی، thank you. تہاڈا ویاہ ہویا ہووے نا مکوآں نے۔ یہ مکو والا کدھر ہے؟ ایہہ ٹھوکو آنے دے نال ہی ہے جی۔ اب یہ ٹھوکو والا کدھر ہے؟ ایہہ جڑانوالے دا وڈا منڈا پاوا لینی دا بھتیجا۔ کڈے عجیب ناں تہاڈے فیصل آباد۔ فیصل آباد نہیں، شیخوپورہ تے شاہکوٹ دے درمیان چ پنڈ نیں۔ پاوا لینی، ایلانوالی، باغاںوالی، عادل گڑھ، مانیانوالہ، مڈیالہ، نواں پنڈ، کھائیانوالی، ایہہ سارے علاقے آ۔ سالیا تو پہلے بھائی، مینوں یاد ہے کہ تسی وی دیندے رہے کتے۔ جے میں منگدا رہیا تے 100-50 تسی وی دیندے ہی رہے۔ ہلا، جھنگ ہی چلے جا۔ جھنگ لاچا پا کے نہیں جانا۔ کیوں؟ ہر بندے نے کہنا، مڑ لاہ چا۔ اور اوتھے ویاہ وی نہیں کرانا۔ کیوں؟ توں اپنے بندے نوں کاہنوں کہنا، "جانو کام پہ بھی جایا کرو"، اوہنے کہنا، "ایہہ وی تے کم ای اے، کی؟" ایہہ واحد شہر آ، اوتھے سہاگ رات نوں کوئی ددھ نہیں، کوئی فروٹ نہیں، توڑی والا کمرہ تے پانی والا جگ۔ جدوں گشی پئی، چھٹے مارو، فیر شروع۔ ایہہ علاقہ بڑا اچھا اے۔ میں نے تو ویسے بھی گاؤں میں شادی کروانی ہی نہیں۔ تینوں میں پنڈ لے کے جانا، مجھاں گاواں، سانڈا وہانا تینوں۔ یہ سانڈا کیا ہوتا ہے؟ سانڈا نہیں، سانڈے کا تیل ہوتا، سنڈا ہور ہوندا۔ اچھا، یہ سنڈا کیا ہوتا ہے؟ سانڈے کا تیل ملتے ہیں۔ کس پہ؟ جیویں تینوں نہیں پتا۔ ساری جیہڑی کاریگر اے، توں آپ مل کے کہنی ہونی آ جاؤ۔ اچھا، میں بکواس، مینوں جاندا نہیں۔ اچھا، میرا رنگ بس نہ کر، بدتمیزی کر رہیا توں۔ اچھا، میں چلی آں۔ ارے تے آ، نہ، نہ، گھٹ نہ، گھٹ نہ، اے نہ کر، اے نہ کر۔ گل دل چ گھٹ نہ، ارے آ۔ گھٹنا کی گھٹ رہی آں میں؟ سنڈا ہوندا جی۔ ہاں، سنڈا، اوکے۔ پنڈ چ ناظم ٹائپ ای ہوندا جی۔ اچھا۔ ایہہ مجھاں دے مسئلے حل کردا۔ فیر؟ نال دے پنڈاں چ لوکی مجھاں لے کے آؤندے، "بابا جی، ساڈا مسئلہ حل کر دیو۔" اچھا۔ اوہ لاؤندا فیر پنڈ دے چوک چ کھلی کچہری۔ اچھا۔ فیر؟ لاؤندا فیر انج کر کے چکر۔ جے مسئلہ حل نہ ہووے، فیر دوجا چکر۔ اچھا، فیر؟ جے فیر وی نہ حل ہووے نا، جیہڑا جھنگ دا بندہ بیٹھا نا، انج دا سیانا بندہ کول کھلوتا ہوندا، پھڑ کے مسئلہ حل۔ آئی لو you بھرا او یار، ذرا مخاطب کر لئی دا تہانوں تے ساڈے نال ذرا رونق لگ جاندی۔ ایہہ میرے بھرا نیں، ببر شیر نیں۔ ایہناں نال رونق ہو جاندی کہ ذرا شہر دا ناں آ جانا۔ چلو، میرے ولوں تہانوں ایہہ گفٹ اے، میں پیسے بھر لیساں، ٹیکس دے پیسے، تسی اگے آ۔ Love you. میرا شہر چنیوٹ، ضلع جھنگ سجنا۔ بہت زیادہ شہر اے۔ میں بڑے ڈرامے کیتے اوتھے۔ جھنگ چ؟ لے، اوتھے بڑے جھنگ چ ایڈا ایڈا تے گنا۔ موڈھا کماد۔ اچھا۔ ہاں، ہاں، اوتھے کتے جائیو نہ۔ میں ویسے کبھی گئی نہیں۔ واہ، جائیو وی نہ، کماد چ وڑ کے اوہنے کہنا، "پٹ لے اپنی مرضی دا گنا۔" اور جیہڑی جنج دی تیری طبیعت اے، توں منٹ نہیں لانا۔ یہ بکواس کری جا رہے ہیں، ایویں میری مارکیٹنگ خراب نہ کر۔ مارکیٹنگ سالیے، تینوں ریڑھی تے رکھ کے ویچن ڈئے ایتھے۔ 5 روپے کلو، 5 روپے کلو۔ اچھا یار، بکواس نہ کر یار، میں سویٹی نوں ملن آئی ہاں۔ او بہہ جا ایڈی۔ او کی بھئی ایڈی، کی مسئلہ اے؟ آرام نال رہ، میں تینوں دساں۔ چل چل، میرے نال رنگ بازی نہ کر، چل۔ توں مینوں جاندی نہیں، میں منہ چ گنا دے کے نک تھانی راہ کڈھ دیاں گا۔ ذات دے کنجر تے نوکراں نوں جپھے۔ اوئے کنجر کنجر ہوئے گا توں۔ ہتھے لانا ڈرامے دے پیسے۔ کنجر میں؟ اسیں کدی 1 روپیہ وی نہیں لیا۔ آئی سمجھ؟ کاہدا، ڈرامے دا؟ ہاں جی۔ سالیا، جمعرات نوں جدوں رو رہی ہوندی، مینوں نہیں پتا میں 1000 گھٹ نہیں لینا، اوہ کاہدے منگدے ہوندے؟ ہیں؟ یار، اگر ڈانس کرتے، اتنی محنت کرتے، دیکھو اتنا ٹائم دیتے ہیں تو پھر پیسے تو بنتے ہیں نا۔ نہیں، ٹائم ان کو اس کے علاوہ بھی تھوڑا دیا کریں، کوئی ایسی بات نہیں، زیادہ ہو جائیں گے پیسے، جتنے زیادہ ہوں گے اتنا ہی بڑھا۔ آپ کے پاس چھوٹا سا پلاٹ ہے، اس سے بڑا ہو سکتا ہے۔ میرے کو بہت کچھ ہے، اچھا، اللہ دا شکر ہے۔ اوہناں دی بھین نکلی آ جنہاں نے دتے نیں۔ تیرے کول تے بہت آ۔ او تیری بھین نوں، جیڈا تھڑا بندہ پچھے برف لا لے۔ اچھا، میں بدتمیز! ویسے بات کر رہا ہوں، آ گئی بھائی، ڈڈو چارجر ہے۔ اوئے! پھڑنا نہیں، پھڑنا نہیں۔ اوئے، کنجراں دا چارجر ای۔ لے، تہاڈا ای ہویا فیر، چک لو۔ کنجر ای اے سالیے، ہور توں الف لام بینک دی منیجر اے ایتھے۔ یار، یہ بکواس کری جا۔ ویسے آپ کون ہیں؟ جی، میں بتایا تو ہے، سویٹی سے ملنے آئی ہوں۔ سویٹی مین، یعنی کہ میری مالکن سے؟ یس۔ So sorry. کوئی بات نہیں۔ آپ کچھ لیں گی؟ یار، چلو ریڈ بل پلا دو۔ سوری، آپ بوتل لے لیں۔ چلو پھر کوک پلا دو۔ نہیں، پلانی نہیں، لے لیں۔ کون سی لیں گی؟ ریگولر لیں گی یا ٹائی لیں گی؟ بچیا، پی دی اے، لئی دی نہیں۔ نہیں، نہیں، اسیں تہانوں، ایہہ برگر لے لو، ایہہ لے لو، اسیں تہانوں نہ دینی۔ یار، توں میرے نال رنگ بازی کر رہیا۔ اچھا، راجپوتاں نوں چھیڑ نہ، میں تینوں دس دتی۔ کی؟ راجپوتاں نوں چھیڑ نہ۔ تہاڈی بھین نوں، تہاڈی نوں، اوہ راجپوت آ، اگلے تلواراں چک کے پھردے، تسی شلواراں چک کے پھردی آ، تہاڈی بھین۔ میرے باس نے مینوں کہیا، تہانوں اوتھوں بین کرانا جتھوں کوئی نہ کراوے۔ ہیں؟ ہاسے آؤندے آ۔ ہاں، تے ہاسے ہی آنے تیریاں گلاں نوں۔ اچھا، ویسے میں مذاق دی خاطر گلاں کر رہیا، ماشاءاللہ واقعی خوبصورت ہے۔ Thank you. ایہدے چ کوئی شک نہیں، توں اک مکمل ہیروئن اے۔ ہاں جی۔ کیونکہ ہسان دی خاطر ایہناں نوں گل کرنی پیندی، کر لواں، تسی غصہ تے نہیں کرو؟ نہیں، نہیں، کرو، کرو۔ نہیں، ویکھ لو۔ اینی بکواس کیتی تھی، ہور کر۔ نہیں، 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 ویسے تسی خوبصورت، ویکھو غصہ کردے او۔ نہیں کردی، بھین پیش کر۔ جھنگ والی سائیڈ تے جاؤ نا۔ ہاں۔ ٹرالی گنیاں والی جاندی ہووے، گنا کھچو، تیرے ورگی باندری پیندی اے۔ ہو گئی؟ ہاں۔ چلو جاؤ۔ جوس لیں؟ ہاں۔ کون سا لیں گے؟ پائن ایپل کا لے آؤ۔ کیہڑا؟ Pine apple. چھڈو فلیور لے آواں؟ اوہ کیہڑا ہوندا اے؟ آہ جیہڑا گلاساں چ تھوڑا تھوڑا چھڈ نہیں دیندے بندے۔ آ جا، چلا جا، چلا جا توں، اچھا۔ جانا پیا۔ جا۔ او جھنگ والیا، خیال رکھیں بھراوا میرے۔ ہائے سویٹی! ہائے سویٹی! کدھر گئی تھی تم؟ میں اتنی پریشان ہوں۔ یار، میں نا ذرا دبئی گئی ہوئی تھی۔ دبئی؟ ہاں۔ لا آئی اے کلی دیہاڑی، مینوں نہیں لے کے گئی۔ یار، اوہ دوسری واری تینوں لے کے جاواں گے، اوہناں نے کہیا اگلی واری سانوں دو کڑیاں چاہیدیاں۔ ہمارے بھی۔ میری گل سن۔ ہاں۔ تینوں پتہ میں کنی پریشان ہاں؟ کی ہویا؟ ڈیڈ پاکستان آ رہے نیں۔ اچھا، واہ۔ اک ہور پریشانی اے۔ کی؟ کہ میں نا اک جھوٹ بول بیٹھی ہاں۔ کی جھوٹ بولیا اے؟ کہ میں ویاہ کرا لیا۔ تے شادی کرا لئی؟ نہیں نا۔ تے فیر جھوٹ بولن دی کی ضرورت سی؟ ایہی تے آئیڈیا، تے ہن کی کراں میں؟ یار، کی کراں؟ کہ اوہ جانی نہیں جانی؟ ہاں۔ کھوتی دے بچے نوں بلا باہر۔ کھوتی دا نہیں، اوہ گھوڑے دا بچہ جڈا اوہدا قد اے۔ کی جانی؟ جانی۔ جی بی بی۔ کی کہیا ای حرام دی، ایہنے تے کدی میرے نیڑے نہیں آئی۔ کی پڑھا تا ای ایہنوں؟ کی مسئلہ؟ ماری پھوک۔ پھوک ماری۔ ہاں۔ جی۔ میں بہت پریشان ہاں۔ کی وڈا منڈا ددھ نہیں پیندا، کی رولا کی؟ نالا گھٹ کے مرن بیٹھی ایں۔ جانی، میری گل تے سن۔ پکھا گھٹ ودھ نہیں ہوندا، کی رولا کی بن گیا؟ اوتری دا بچہ، میری تے سن لے۔ جی۔ میں بہت پریشان ہاں۔ مسئلہ تے دس۔ ادھر آ، ادھر۔ فیر آواں تیرے۔ چل، پہلے میری سن۔ تیری کیوں سناں؟ پہلوں بی بی تہاڈی سناں یا ایہدی سناں؟ نہیں، توں پہلے میری سن۔ پہلے میری سن۔ پہلے میری سن۔ یا میری خوراک ودھاؤ یا میری تنخواہ ودھاؤ، اکلے بندے دا کم نہیں ہیگا، میں تہانوں دساں۔ چل ٹھیک اے، پہلی واری اوہدی، دوسری میری، کیونکہ مینوں پتہ دوسری واری صحیح آندی اے۔ او حرام دیے، کیہڑے مشن تے نکلی ایں؟ چلو کوئی نہیں، اسی فیصل آبادی اتے تھلے رکھ کے تہہ لا لینے۔ ہیں؟ نہیں؟ کنی بری گل اے، اتے رکھ کے تہہ لا لے گا، زبان دے سر تے کنی کو لائے گا؟ ہاں، بول۔ اچھا، موسم چینج ہو رہیا، ایویں ترچھویں جیہی بھین نہ دے، جیہڑی گل کرنی سدھی کر۔ اوہناں نوں سمجھ آ گئی جنہاں نوں آنی سی۔ اچھا۔ ہاں۔ میری پریشانی پتہ کی اے؟ کی؟ ڈیڈ پاکستان آ رہے نیں 8 دن واسطے۔ اچھا۔ تے میں نا اک جھوٹ بول بیٹھی ہاں کہ میں ویاہ کرا لیا۔ ایہدے چ کیہڑی بری گل اے؟ ویاہ کرا لیا تے کرا لو ویاہ۔ مینوں بندہ چاہیدا اے۔ او تہاڈی بھین نوں، میں نوکر آں، کنجر نہیں ہیگا۔ بندہ لبھدا پیاں، محنت مزدوری کرنے آں، تہاڈے واسطے بندے لے کے آواں۔ کنے لیاؤنے؟ دسو نا۔ کی چاہیدا اے؟ پیسے کنے دو گے؟ 5 لکھ روپیہ دیاں گے، ایڈی غیرت نہ کھا، وچوں جیہڑا تیرا بنیا رکھ لئیں۔ ہاں۔ میں نا فیر 5 لکھ جو نا 600 اوہناں نوں داں گا، باقی میں آپ رکھاں گا۔ چل ٹھیک اے۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ میرے دو دوست نیں، ہاں۔ فنکار نیں، اچھا۔ اج کل بیکار نیں۔ اچھا۔ دیہاڑی ٹپا کردے نیں، بلا لینا میں، اگر تہاڈے کم آ جے تے ٹھیک اے، جے نہیں تے چھٹی لوا کے واپس کر دیو۔ میرا مطلب کم کروا کے واپس کر دیو۔ آ بیٹھے جی دو۔ دوویں چاواں لے کے آؤنے واپس۔ ایکٹنگ صحیح کر لیندے نا۔ انج دی کرن گے، تہانوں مزہ آ جائے گا۔ بلا فیر اوہناں نوں۔ جانا کیہڑیاں دے نال۔ السلام علیکم جی۔ کم آنا ایتھے ہی ہونا۔ کی حال چال؟ سائیکل اے۔ او آ گیا جی۔ اصل اسی جتھے آئے نا بھائی، ایتھے کم آ بندے ایہناں کول دیہاڑی ساڈی، بھائی، اک منٹ ذرا کم کر لین۔ پتہ کی اے؟ ہاں۔ مسئلہ اے کہ ایتھے کی اے؟ توں کیا ایتھے؟ او ہویا کی آ؟ نہیں، نہیں، کوئی نہیں، شک جیہا پیا ہوندا۔ او یار، ایسے گلوں میں حویلی چ کم چھڈ کے آیا۔ یار، بندے بڑے چنگے ہیگے آ، جیہڑا اپنا بیلی، اپنا دوست ہیگا وا۔ آہو۔ ایہنے بلایا کہ کم تے۔ کون آ؟ انھی ماں دیا بچیا، کی آ، مینوں وی تاں دس۔ اوہ شک جیہا پیا۔ تینوں شک ہی پئی جاندا۔ او نہیں ہوندا، ایہہ چیزاں ہوندیاں وا۔ او تیری چیزاں ہوندیاں وا یار، ایہہ کتے کتے ہوندیاں وا۔ استاد جی، تسی ایویں تینوں ہی نظر آندی آ، پتہ نہیں تیری ماں سکولے جن نال پھسی رہی اے۔ او نہیں ہوندا وا۔ یار ہوندا وا، پر میں نہیں کم کرنا، میں استاد جی، گل تاں سنو، دیہاڑی وڈی لگنی قسمے۔ او میں ایتھے کم ہی نہیں کرنا۔ استاد جی، بندہ چنگا وا، اوہنے بلایا وا کہ پیسے بڑے ملنے آ۔ او توں رہن دے، او میں تیری بھین نوں کہنا۔ استاد۔ او میں نہیں کم کرنا۔ کی آ؟ اک منٹ۔ ہویا کی آ؟ او تیری ماں۔ او کون تینوں ہوائی چپے دئی جاندا؟ کی آ؟ او مینوں وی تاں دس یار۔ استاد جی، ایہہ چیزاں ہوندیاں وا۔ او ہوندیاں، ایتھے کم نہیں کرنا، رہن دے۔ تسی پنڈ جاؤ، پنڈ توں باہر جیہڑا قبرستان دے نال ٹاہلی آ۔ آہو۔ ٹاہلی دے اتے سی، ویکھ۔ سائیکل سا۔ امی کول جانا، امی کول جانا۔ امی سویرے آئے گی، اذاناں توں بعد۔ میں اپنی کول جانا، تیری کول نہیں۔ میں نہیں کم کرنا یار۔ استاد جی، تسی چولاں او چھڈ دے، کر استاد دی جان کڈھ رہی ہوں۔ استاد جی، شک جیہا مینوں پیا وا، ایتھے کوئی چیز ہیگی آ۔ توں چیز نوں چھڈ، توں بندہ بلا جیہدے نال گل کرنی۔ اچھا صاحب، بھاجی۔ ایہہ آ۔ او میرا یار۔ ایہہ تیری بھین وی کہندی سی۔ چلو دفع ہو، کون ہو تسی؟ اصل بھاجی، اسی آئے تاں آپے۔ کی ہے؟ او تاں اپنی واری تے آئی۔ یار، کی استاد جی چولاں ماردے تسی؟ اک طرح بچا آیا وا تاں نہیں ہونی ہے۔ کی ہے کی بھاجی؟ میں پرچھاواں جیہا بھاجی پیا۔ بھاجی آ گئے اسی، دسو کم کی ہے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ یار، اک واری فیر ویکھ ووکھ لے۔ نہیں، نہیں۔ جے ہے تے دس دے مینوں۔ نہیں، نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ہاں، کیہڑی گلوں بلایا ای؟ چنگے بھلے پنڈوں ٹرے آں، کم توں کہ ایتھے ہی ہے۔ کم اک چھوٹا جیہا یار تہاڈا۔ او آرڈر لا، تیری جان حاضر ساڈی۔ واہ۔ کی بنانا، مکان بنانا، کی کرنا وا، برانڈا بنانا، کی باتھ روم ٹٹا وا، کی اے؟ ایہہ ذہن چوں کڈھ دیو، 5 لکھ ملن لگا تہانوں۔ اوئے 5 لکھ پتر، اک تن مرلے دی سٹوری چڑھنی او۔ ساری مارکیٹ بنانی ساری۔ او نہیں اے، ہاں۔ اک عورت واسطے بلایا تہانوں۔ او لعنت تیرے تے۔ او کیہڑا کم پنڈوں آ کے شروع کردا کنجرا؟ او کنجر ہو گیا ایتھے آ کے شہر۔ کی ہویا؟ دو منٹ تیرے۔ او کتھے گئیاں تیریاں غیرتاں کنجرا؟ سالیا، پنڈ چ تیری ماں، تیرا پیو کڈے نیک بندے آ۔ ایتھے آ کے توں چولاں مارن ڈیا عورتاں والیاں۔ او پنڈ دسیا، پنڈ کہندا میں فرحان مل چ لگا۔ تے ایتھے کوثر ٹیکسٹائل چلا رہیا۔ کوثر نہیں، بانو ٹیکسٹائل۔ او کنجر، کنجر، کنجرولے۔ شرم کر لے بے غیرتا، اپنا پنڈا ویکھ۔ او لا۔ ایہدا پنڈا وا اوہ کم کرن والا، استاد دا۔ بے ٹائمی بھین توں نہیں دینی، کنجرولا اوہ وے۔ ہاں، اوہی ہے۔ کی گل آ؟ ایہہ کم چھڈ دے۔ عورتاں والا کم نہیں سی یار، پوری گل تے سن لو پہلوں۔ پنڈ چل، چھڈ دے۔ دفع کر ایہہ کم، کنجراں والے کم چ کی 5-5 لکھ روپیہ۔ اوئے بار بار کنجر نہ کہہ، مینوں اترن دے۔ بس ٹھیک ہے، ہو گئی۔ اچھا، میری گل سن لے۔ ایہہ عورت دا کم آ کوئی؟ او یار، میری مالکن آ، اوہدا کی کم۔ چوندی آ، سیمنٹ پاؤنا اوتھے تھوڑا جیہا۔ تے موری بند کرنی آ۔ ٹھیک آ۔ پوری گل سنو گے؟ کی ہے؟ اصل چ نا پریشانی ایہہ آ کہ اوہدا نا ابا باہروں آ رہیا 8 دن واسطے۔ اچھا۔ تے اوہنے اپنے ابے نال جھوٹھ بولیا کہ میں شادی کر لئی۔ ہاں۔ تہاڈے چوں اک بندے نا اوہدا کرائے دا شوہر بن کے رہے گا، اوہنوں نا 5 لکھ روپیہ ملے گا۔ نقلی خاوند بننا؟ ہاں۔ یعنی اتے اتے کرنا؟ اتے اتے کی کرنا، نہیں ماں دیا بچیا۔ اتے اتے ویاہ کرنا۔ اتے اتے پٹولا چ، پٹوزو، پٹوز، پٹوز چ، پٹوز چ، کہ چڈوز چ، پٹوز، پٹوز چ، پٹوز چ، اتے اتے پٹوز چ۔ اسی نہیں، پکا پکا کرا جیہڑا کرانا ہے۔ تسی نا مینوں پٹو پا رہے ہو، میں تہاڈا حساب لا رہیا۔ نہیں، توں کہہ رہیا بھئی کرائے دا، سانوں نہیں سمجھ آ، کرائے دا خاوند کیہڑا یا ہوندا ہے یا نہیں ہوندا۔ چلو میں تہانوں دس دینا، میری مالکن آ کے سمجھاندی۔ بی بی جی۔ او اچھا، مینوں سمجھ آ گئی ہے۔ ہاں۔ اوہ جیویں نگران وزیر اعظم نہیں ہوندا، آہو۔ اونج نگران خاوند۔ ٹھیک ہے بھاجی، کر دیاں گے، کوئی نہیں، بلاؤ تسی۔ بس بی بی جی۔ کی؟ ایہہ کون اے دوویں پینڈو جاہل؟ باہر کڈھ ایہناں نوں۔ تہاڈی بھین دی کھوتی دیو بچیو۔ او تہاڈی، واہ، تہاڈی بھین دا کھڈا پاڑیا۔ ہیلو۔ تھلے نہیں، تھلے نہیں اتردے۔ اتردے۔ ہاں، دس۔ اوئے بدتمیز، ایہناں نوں تمیز نہیں کسے نے سکھائی؟ توں کنج دی بدتمیزی کرن ڈئی ایں؟ چل، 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 باہر نکل۔ اور تینوں تمیز نہیں سکھائی، تیرے وڈے کوئی نہیں ہیگے؟ میرے وڈے ہے ہی نہیں۔ ہیں؟ میرے وڈے ہے ہی نہیں۔ جنے تیرے وڈے آ، کسے دے وی نہیں۔ ہاں، اس ٹیم چ۔ چل تھلے آ۔ تھلے اتر۔ اوئے، تھلے اتر۔ بدتمیز نہ کری۔ تمیز نہیں ہیگی، کھوتی دی بچیو۔ او بھائی، توں تاں بہت اوئے، اپنیاں توں بھیناں نوں سمجھاؤندا کیوں نہیں؟ ایہہ، نی دی بچیو۔ ایہناں چوں کیہڑی پٹوز والی؟ ہاں۔ ایہدی کنی آکڑ آ، مایا لائی اے۔ تھلے لہہ، دس رہی میں کی لایا۔ تمیز نال بولو، میں ڈنڈا مار کے ددھ تہاڈے روڑھ دینے آ۔ کردیاں تسیں۔ استاد جی، ایدھر آ جاؤ، چلیے۔ تسیں ہر جگہ تے گھر والا ای ماحول سمجھدے او۔ اوئے، تمیز کر۔ اوئے، ہے کون نیں دوویں؟ اوئے، اوہی نیں جیہڑے کہے سی تسیں۔ دس تے سہی۔ پچھ تے سہی۔ ہاں جی۔ پنج۔ کی آ؟ 5 لکھ روپیہ آیا ای اوہ۔ پٹوس۔ پٹو۔ پٹوس۔ پٹوس یا گوڈوس؟ دسو یار، کم جیہڑا وی کرانا سانوں منٹے دس دیو۔ بھائی جان، اوہ جیہڑیاں ہوائی چیزاں کولوں ڈرا رہے سو، ہن تہاڈی بھین دا چھلا کران گئیاں۔ ہن کتھے چلے گئیاں؟ بھائی، اوہ ظاہر ہو گئیاں۔ ہاں۔ اچھا، ہن کم شروع کریے۔ کم کی کردے دوویں؟ ایویں ہن تینوں بیلنس کر کے۔ استاد۔ اوئے۔ اوہدا شیڈ ودھیا تھوڑا ایں وا۔ میں کہندا سدھا۔ میرا شیڈ بالکل لیول تے اے۔ لیا توں 6-4 دا مصالحہ، موری بند یار۔ ساڈے کی کاروبار بند؟ ایتھے تیرے پیو والا تندور لگا نو۔ ایہہ ماں کی کہی جا رہی حرام دی۔ دکاندار ساڈا کاروبار بند کرن آ گیا۔ اوہ کاروبار اک پاسے، دوواں پاسے بند کرانا۔ ہاں۔ کی گل؟ ہاں، کی گل؟ کم دسو۔ سارا کجھ۔ توں دس۔ سن گل۔ ہاں، سنا۔ اسیں تینوں داں گے 5 لکھ۔ ہاں۔ اچھا۔ توں خاوند بن کے رہنا اے۔ اچھا۔ تے ہتھ وی نہیں لانا۔ او چل جا اپنا کم کر، میں دینا روپیہ 3600 تے کم وی میں پورے لینے آ۔ میں تینوں کہہ رہی ٹچ نہیں کرنا توں مینوں۔ ہن ٹچ دا کتھے دور آ؟ ہن تے ہیپی لائف۔ کون لوک نیں یار، پتہ نہیں۔ ایہہ کون آ یار مست جیہی والا، توں مینوں دس پہلے۔ کوئی نہیں، ایہہ چکی دنبہ جدھر مرضی پھری جا رہیا۔ ہاں، ہاں، ہاں یار۔ سوہنیاں اکھاں، نک، بُلیاں، فل گلے مانے پپے۔ ایدھر تینوں گلے مانے پپے نظر آؤندے، ایدھر زنک لولا نہیں نظر آؤندا۔ نہیں، مینوں پنک لولو وی نظر آؤندی۔ اوکے۔ تسیں پھرو نا، تہاڈے پنک پتاوے ہلدے آ۔ میری گل سنو۔ سن۔ ایہہ دوویں ٹھیک نیں، لیکن آہ تے لاہو نا۔ کی لاہیے؟ ایہہ کپڑے، کپڑے۔ اوئے استاد جی۔ استاد جی۔ استاد جی، فل چٹی۔ استاد جی، تسیں تے آفرین نوں وی کٹ گئے او۔ اتے آ یار تو۔ اوہ لے کے آ، لاؤ میں۔ اوہ ماحول تھلے ویکس کرائی آ۔ اوہ انھی ماں دیا بچیا، تیری مزدوری تے ایڈی وائٹ اے۔ میں استانی فصلاں چ بیٹھی ویکھی، ایڈے وال تے چٹی۔ ہو جا، میں تینوں کہن ڈیا۔ اوہ تہاڈی بھین نوں انج دی آ تے ایہہ وی نہیں ہونی اے جنج۔ تہانوں کوئی بندہ کہوے نا فون تے تصویر بھیجو تے ایہدی بھیجو تھلوں۔ اتے اپنی لا لو اگے۔ تینوں میں اگے کہیا سی کہ بے ٹائمی بھین نہیں پیش کرنی۔ اوئے، تم تو بہت چیٹے ہو، مجھے بھی دکھاؤ۔ ایہدے کجھ وی نہیں، توں اگوں نہیں ویکھیا۔ توں ویکھیا نا؟ نہیں۔ ہن ساریاں نوں نہ دسیں۔ یار، اوہدا مقصد ایہہ کہ تسیں اندر جا کے سیف الماری چ کپڑے پئے رنگا رنگ، تسیں چینج کر سکدے او۔ اوکے۔ اوہ تیرے والی آ، چکی دنبہ۔ ہائے۔ دھیان کریں، چکی مار دئیں۔ چلو جی۔ میں چکی دنبہ۔ تیری بھین کڈھنی نا جیہدے سر تے، تیرا پورا گھر ٹردا اے۔ شیراں دی گل کر رہی آ۔ کی چھڈ کی؟ تے میں تیری بھین تے نہیں کڈھنی۔ کیوں؟ میں اوتھے ای جا کے ٹھوک آؤنی اے۔ اے میری پمپ لولو۔ سائیکل جی دا کردا کی اے؟ ایہہ بندہ جم لا کے آیا گھر، آ کے ایہنوں قمیض لاہ کے کہندا، "ویکھ جانو سکس پیک۔" ہاں۔ اگوں قمیض چک کے کہندی، "ویکھ ملک پیک۔" اتنے غیر ذمہ دار نیں ایہہ لوک، ایہناں نوں پتہ نہیں اے کہ میں اینے سالاں توں بعد پاکستان آ رہیا واں، کوئی مینوں ایئرپورٹ تے لین نہیں آیا۔ او جگی، او ماما، کتھے مر گئے او سارے؟ سر۔ ہیلو۔ ہاں، ٹھیک ہو تو۔ او یار، میں ایس گھر دا مالک سیٹھ اکبر۔ بس ٹھیک اے، میں بولوں، سوری۔ جی، نواں نواں مسلمان ہویا لگدا۔ جی، جی۔ اوئے، تینوں پتہ وی اے کہ میں اینے سالاں توں بعد پاکستان آ رہیا واں۔ توں مینوں ایئرپورٹ تے لین کیوں نہیں آیا؟ گڈی کوئی نہیں سی ہیگی جی۔ 10 10 گڈیاں دتیاں تینوں۔ اوہ میں سویرے سویرے پٹھاناں نوں دے دینا، اوہ رینٹ تے لے جاندے، اگ بال کے اوہ چھلیاں ویچ رہے ہوندے۔ اوہ چنگیاں بھلیاں گڈیاں نوں توں کی حالات کرتے او؟ جیہڑے تہاڈے گھر چ حالات ہوئے نیں، اوہ ویکھو۔ ہیں؟ اوہ کی ہویا؟ تہاڈی بچی نے جیہڑا چن چڑھایا، میں دس نہیں سکدا۔ ہیں؟ ہاں۔ نہیں، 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 وہ ایسی لڑکی نہیں۔ میں کہیا اوہ ایسی، اوہنے چن چڑھایا، بلکہ چن چڑھیا ہونا۔ توں کتھے سی؟ میں وی ایتھے، میں ہتھ پورا گھر میں تیرے حوالے کر کے گیا۔ کیہڑا گھر؟ روکے نہیں گیا تیرے کول؟ ایہہ والا؟ ہاں۔ سالیا، 1 وجنا، تینوں وی کڈھ دینا، مینوں وی، کیہڑا گھر لئی؟ بی بی جی! بڑے بندے دے حوالے کر۔ ڈیڈی، آپ آ گئے۔ ہیلو بیٹا، کیسی ہو؟ میں ٹھیک ہوں، آپ سنائیں؟ ٹھیک ہوں بیٹا۔ کوئی پرابلم؟ بیٹا، میں آپ سے ناراض ہوں۔ کیوں؟ آپ کو پتا بھی ہے کہ میں اتنے سالوں کے بعد پاکستان آ رہا ہوں، آپ مجھے ایئرپورٹ پر لینے نہیں آئے۔ یعنی تم ایئرپورٹ پہ کیوں نہیں گئے؟ اوہ گڈی نہیں سی ہیگی، میں کتھے جاندا؟ تمہیں گاڑی لے کے تو دی ہے۔ گاڑی لے کے دی۔ اوہ اینیاں گڈیاں باہر کھلوتیاں۔ ہاں۔ سالیا ہتھ لا، تیری بھین کڈھ لین گے جنہاں دیاں ہے۔ کسے دی موٹر سائیکل نوں نہیں ہتھ لا، تیرے لاہ دینے اوہناں گوٹی نال۔ اوہ تینوں ٹویوٹا لے کے دتی۔ ٹوٹے کر دین گے تیرے۔ اوہ تینوں رینج روور لے کے دتی اوئے۔ تیری رینج توں بہت اوور آ۔ بیٹا، لگدا اے تسیں ایہنوں سر تے چڑھایا۔ سالیا، آہ ڈرامہ مکنا، توں مینوں کہنا مینوں جہاز تے لاہ دے۔ Range Rover. پرانی باتیں ہیں بیٹا، پرانی باتیں ہیں۔ آپ بھی۔ بدتمیز ہو گیا بہت زیادہ۔ جی۔ بیٹھ کے میں سیدھا کر دیں گے۔ میں بھی سیدھا ہی ہوں، تیر کی طرح۔ میں تمہیں سیدھا کر دوں گا، سیدھا۔ ہاں۔ میں بھی یہی چاہتا ہوں کہ آپ دونوں باپ بیٹی مجھے سیدھا کریں۔ تمہیں پتہ نہیں، میں کروڑ پتی ہوں۔ کی؟ میں کروڑ پتی ہوں۔ بڈھی تیری چاہ دی پتی نوں ترسن ڈئی اے۔ ڈی سی او نے ادھا تیرا گھر ڈھاتا، ادھا جھال والے پل تھلے آؤندا۔ لوکی سویرے اٹھ کے دعا کردے، یا اللہ پل دا بھلا، پل دی خیر۔ ایہناں نے دعا ای الٹی، یا اللہ پل دا بھلا، پل دی خیر۔ بس جاندی ہووے نا، سواری کیلا کھا کے چھلکا سٹے، تیری بڈھی دے ایتھے پیندا۔ اک بندے نے پان تھکتا، ایہدی بھین نے چٹا سوٹ پایا، اوہدے تے پے گیا۔ کہندی، "امی میں جوان ہو گئی۔" اوہ رنگ ہور ہوندے نیں۔ کیا کر رہے ہیں بیٹا؟ یہ آپ نے نا اسے سر پہ چڑھایا ہوا۔ اوہ جگہ دس دے جتھے چڑھنا۔ کیا کر رہا ہے؟ سیدھا۔ اتنی بات۔ اب بیٹا، او نا اردو بول، اردو اوہ لوک بولدے جنہاں دے چاچے تائے باہرلے ملک ہون، تیرے سارے جیل چ آ۔ توں کیہڑے حساب چ بولی جا رہیا؟ وہ پرانی باتیں ہیں یار، جب ہم غلام محمد آباد میں رہتے تھے۔ جب ہم غلام محمد آباد میں رہتے تھے۔ یہ غلام آباد، ماشاءاللہ۔ بیٹا، چھوڑو اس کی بات کو۔ ہاں جی۔ میں نے فیصلہ کیا کہ آپ کی شادی میں یوگینڈے کر دوں۔ ہاں، یوگینڈے، یوگانڈا۔ یوگنڈا کیا ہے؟ کہاں ہے؟ ایہہ اسیں پچھوں سارے یوگانڈے ای آں۔ اگوں آ کے فرق پیندا۔ آپ ویسے آسٹریلیا اور سری لنکا بنتے ہیں بیٹا۔ جی، جی، جی۔ ڈیڈ، جی بیٹا۔ میں نے شادی نہیں کرنی۔ تو کیوں بیٹا؟ ڈیڈی، مجھے آپ سے ایک بات کرنی ہے۔ بیٹا، ایک دفعہ اس سے مل لو، بہت اچھا لڑکا ہے۔ میری بھی بات سن لیں۔ اچھا، بتاؤ کیا ہے؟ میرے سے ایک غلطی ہو گئی ہے۔ کیا ہوا؟ او کی کرتا میری دھی نوں؟ او میں تے پھڑ کے وی نہیں ویکھے ایہدے ہتھ اتے۔ اچھا، کیا ہوا؟ میں جو آپ کو بتاؤں گی، آپ ناراض تو نہیں ہوں گے؟ اوئے، اوہنے نہیں ہونا، کنجر جیہا بندہ، اوہنے کی ہونا، توں کیا؟ ناراضگی والی بات ہوئی تو بیٹا ضرور ہوں گا۔ ڈیڈ، میں نے نا عینکاں لاہ دے سالیا، ڈرامے چ ہنیری چلن ڈئی اے۔ ذاتی بات کر رہے ہیں۔ کرو، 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 میری وی کرو۔ ہاں۔ میں نے نا شادی کروا لی ہے۔ تیری کی بھین نکلی؟ او جیہدی دھی اے، اوہدا تے رنگ اڈیا نہیں۔ ہیں؟ یہ بیٹا، آپ نے کیا کیا؟ وہ لڑکا بہت خوبصورت ہے۔ یہ بھی بہت خوبصورت ہے اور پانی پیتا ہے، یہاں سے نظر آتا ہے۔ دھون کڈھی ایتھوں۔ بیٹا، اس کے پاس ڈالر ہیں۔ اس کے پاس پاؤنڈ ہے۔ 3-4 پاؤنڈے تے چڑھ کے پیا ہونا ہن۔ بیٹا، یہ تم نے کیا کیا؟ پورے پاکستان میں اس کا بزنس ہے۔ واقعی؟ جی ہاں۔ ایڈا چٹا اے، میں تہانوں دس انج۔ بھئی تسیں دوویں پیو دھی اوڈے چٹے نہیں ہو سکدے جڈی اوہدی چٹی اوہ چمڑی آ۔ اچھا بیٹا، چلو ٹھیک ہے، بلاؤ اسے، دیکھ لیتے ہیں، مل لیتے ہیں اسے بھی۔ جان۔ او چھڈ، او چھڈ، نویں موری نہ کر دئیں۔ انھی دیو، چنگا بھلا ڈرامہ چلن ڈیا، پولٹری فارم بناتا۔ بیٹا، یہ کیا آن ہے؟ 1 minute, please, 1 minute. 5 لاکھ والا کم شروع ہو گیا بیٹا، خالی ایڈوانس نہیں لبھا۔ ایڈوانس نہیں آیا؟ نہیں۔ توں *112# ملا، ہنے آ جائے۔ 30 روپے آ گئے۔ ایہہ سودا میرا 11 والے دا ہویا۔ فل کر لے۔ بیٹا، یہ کون ہے؟ یہ انہوں۔ اچھا۔ انہوں، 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 تنہوں۔ ایہہ تہاڈی بچی، ایہہ تہاڈی بچی۔ بچی دا ٹھکنائزر اے جی۔ یہ میری بات سن لو پہلے۔ ایہہ کی ہوندا؟ اوئے آ چکنائزر۔ میری بات سنو۔ ہاں۔ یہ میرے ڈیڈ ہیں اور انگلش میں بات کرنی ہے۔ ایہہ تیرا ابو؟ انگلش وچ؟ ہیلو۔ Hello. How do you do? ڈگم ڈگم ڈویا ڈو۔ جیویں تہاڈا ماں پیو، جنہاں اینا سوہنا کم آیا۔ ایدھر تے کسے نے مگروں ہی لایا۔ Okay, okay. Okay. What is your name? ٹھیک ہے، مستری۔ مصری، مصری۔ مصری، مصری۔ اج تسی اندر میں ایتھے ویکھن لیا۔ تہاڈی، اوکے۔ کون ہے؟ یہ انکل، یہ اوپری ماں کا بچہ ہے، اس کو پتہ نہیں کچھ نظر آ رہا ہے۔ I don't know. اچھا، ہیلو۔ ہیلو۔ Hello. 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 اوئے، ہلے منہ جتی پھسی کڈھیں ذرا۔ What are you talking about? لو جی، اج تسی بولی کتیاں دی لڑائی وی ویکھنی اے۔ اک بولی ہو سکدا، دوجا شکاری اے بیٹا۔ Hello. Hello, uncle. How do you do? You are، اچھا، father of Sunny Leone? Father of Zara. Oh, yeah, sorry, Zara, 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 Zara. ہاں۔ زارا۔ ہاں، ٹھیک۔ اچھا، ہاں، تو مجھے یہ بتاؤ، ہیلو، کہ آپ کا کاروبار کیا ہے؟ اپنا کاروبار، دیہاڑی لائی دی اپنے۔ باروباری۔ باروبار، یعنی کہ کوئی کم، بڑ بزنس۔ ڈالر، ڈالر۔ شوگر مل، اوہنوں مل، ایہنوں مل، مینوں مل۔ ملاں۔ آمدن کتنی ہے؟ آمدن 1200 روپے دیہاڑی۔ اپنا dollar, dollar. Dollar, dollar, dollar. اچھا۔ Dollar, pound. اچھا۔ Oh, many, many pound. Oh, yes, oh, pound. Pound. ایہہ ڈالر دا کم کردے جی، ایہہ اتے بیٹھا ہوندا آ، تھلوں ایہدا نال دا جیہڑا اوہ ڈالر چ پاؤندا جی۔ اچھا۔ ایہناں دوواں دی وجہ نال ڈالر اپر جاندا۔ تینوں پتہ اے کہ ساڈیاں کوٹھیاں بہت نیں؟ ہاں، تے اسی بنائیاں بہت نیں۔ ڈویلپر ہیں، ڈویلپر۔ ڈویلپر۔ اچھا۔ بلڈنگ۔ بلڈنگ۔ ہاں، بلڈنگ۔ یس، یس، یس۔ Very good, very good. انی دے پیر مین دتا ای میرا۔ ہیلو۔ کیسے لگے آپ؟ ٹھیک ہے بیٹا، اچھا ہے، بہت اچھا ہے۔ اچھا۔ ویری گڈ، ویری نائس۔ اگر امیر ہے تو ٹھیک ہے۔ ایہناں نوں ٹائم دیو، ٹائم دیو۔ ہاں، میں چاہتا ہوں کہ اس گھر میں نا بہت بے رونقی ہے۔ بے رونقی کیا آپ کو چاہیے؟ بے رونقی کیوں ہے؟ میں چاہتا ہوں کہ اس گھر میں بچے کے رونے کی آواز آنی چاہیے۔ تے دو بچے باہروں پھڑو، چپیڑاں مارو، ہنے رو پین گے۔ تم دونوں میں سے بچہ چاہیے مجھے۔ Oh my God! ہٹ۔ یعنی کہ نواسا چاہتے ہیں؟ ہاں، نواسا۔ کوئی بات نہیں بیبی، آپ کے ڈیڈ چاہتے ہیں کہ ایک کاکا، ہاں، چاہیے۔ چلیے پھر ذرا۔ ایہدا بچہ کتھے لے کے جانا؟ تینوں میں کہیا سی مینوں ہاتھ نہیں لانا۔ ایڈا فری ہو رہیا توں میرے۔ کیا ہوا؟ کیا ہوا؟ جان، کچھ بھی نہیں، کچھ بھی نہیں۔ بچہ۔ اوکے، نو پرابلم۔ شاباش۔ Okay, okay. ادھر آ میرے کول، میری گل سن لے۔ تیرے کول۔ ہتھ تے پیو تیرا جا۔ تیرا پیو کہہ، نہیں۔ جان، کیوں دور جا رہے ہو؟ نہیں، نہیں، ادھر ہو۔ نہیں نا۔ پلیز۔ تسی چاہندے ہو کہ بچہ جلدی آئے؟ ہاں، ہاں۔ فیر میرے کول ہی بہہ جا۔ کیونکہ اگر تسی دور جاندے ہو، ہاں، تے بچہ دور ٹر جاندا۔ Okay, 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 no problem, okay. بچہ۔ او تسی فکر نہ کرو ڈیڈ، یہ دیکھ کے بچہ ہویا کھلوتا۔ میرا مر جا۔ کی گل، تیرا پیو کیا؟ نہیں آ، ڈیڈی، ڈیڈی۔ کہاں جا رہی ہو؟ اتنا پیار، اتنا پیار۔ 1200 میری دیہاڑی، میں تینوں پوری دینی، توں ایتھے بیٹھا۔ ہلنا نہیں۔ کیوں؟ بچہ چاہنا نا؟ ایتھے رہیں جانی نا منٹ منٹ بعد۔ ریسٹ کرنے دو۔ میں بیڈ ریسٹ ہو جاؤ۔ بچہ تینوں منٹ منٹ بعد لبھنا، ایتھوں نہ ہلیں۔ اچھا۔ میری پمپ لولو، ہائے، چکن چلولو۔ ہائے میری، انکل، دیکھو کون سا سٹائل اچھا ہے۔ بچہ ہوگا۔ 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 توں جانا نہیں۔ بچہ ہوگا۔ توں جانا بچہ پراں نوں، پراں نوں۔ میرا خیال ہے، مجھے شرم آ رہی ہے۔ نہیں، کوئی بات نہیں۔ اندر، اندر چلو، دھیان نال۔ اوکے۔ تسی وی آؤ۔ تسی